حسین پاک دی گل ہی ہو رہی، بولو ذرا سبحان اللہ۔ کیونکہ موسم دے اعتبار دے نال جیڑا کوئی کسی دا مہینہ ہے اس اعتبار نال ان دا ذکر کرنا چاہیے۔ جے کوئی صحابی دی نسبت نال مہینہ ہے تے صحابی دا ذکر کرو، جے کوئی اہل بیت دی نسبت دا مہینہ ہے تے اہل بیت دی نسبت دے نال ذکر کیتا جاوے، کیونکہ سنی وہ نہیں جیڑا ایک نو مندا ہے تے دوسرے نو چھڈ دیندا ہے۔ سنی وہ ہے جیڑا صحابہ کرام نو بھی مندا ہے تے اہل بیت کرام نو بھی مندا ہے۔ سنی بندہ ہی اس ویلے جس ویلے صحابہ دا دامن بھی تھامیا ہوئے، ادھر اہل بیت دا دامن بھی تھامیا ہوئے، تے پھر جا کے سنیاں دا بیڑا پار ہو جائے، پھر جا کے سنیاں دا بیڑا پار ہو جاتا ہے۔ ادھر دیکھو میں ایک تواڈے سامنے گل کرنا کہ سنیاں نے کتھوں اے دامن پھدیا ہے، اے ساڈے نبی پاک دا دامن نہ پھدیا کیوں؟ نبی پاک نے سانو درس دیتا ہے صحابہ کرام دا بھی ادب و احترام کرنا ہے تے اہل بیت دا بھی ادب و احترام کرنا ہے۔ مینوں کہن لگے جی گل دسو کیویں گل ہے؟ میں کیا اے دسو نبی پاک سرکار دے 4 یار حضرت ابوبکر صدیق، حضرت عمر فاروق، حضرت عثمان غنی، حضرت مولا علی پاک، 4 حضور دے یار نے، 2 حضور دے سورے لگتے ہیں تے 2 حضور دے داماد لگتے ہیں، 2 حضور دے سورے لگتے ہیں، 2 حضور دے داماد لگتے ہیں۔ حضور پاک دے سورے کیڑے کیڑے لگتے ہیں؟ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ حضور پاک دے سسر لگتے ہیں، حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی بیٹی حفصہ پاک وہ نبی پاک سرکار دے گھر دے اندر نے، وہ حضور پاک دے سورے لگتے ہیں۔ 2 حضور دے سورے ہو گئے ہیں 4 یار جنہاں نوں اسی حق 4 یار کہنے ہیں، 2 حضور دے سورے لگے۔ حضرت عثمان غنی وہ نے جنہاں نوں یکے بعد دیگرے پہلے ایک بیٹی حضور نے دتی، انہاں دا وصال ہویا، نبی پاک نے پھر دوسری بیٹی عطا فرمائی، وہ حضور دے داماد لگے۔ پھر حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا یہ وہ نے جڑے نبی پاک سرکار دی بیٹیاں نے تے مولا علی دے گھر والیاں۔ ہن دیکھو نبی پاک سرکار نے سانو طریقہ دسیا اہل سنت تہاڈا کیتا انج ہونا چاہیے کہ میرے 2 صحابہ جڑے نے وہ میں آدھے سورے بنائے نے، تسی انہاں دے خلاف بھی نہیں بولنا، 2 میں آدھے داماد بنائے نے، تسی انہاں دے خلاف بھی نہیں بولنا، کیونکہ صحابہ کرام اور نبی پاک سرکار دے سسر حضرت نبی پاک سرکار دے داماد مولا علی پاک اے اہل بیت وچوں نے، اے بھی حضور پاک دے داماد لگے۔ حضرت ابوبکر صدیق، عمر فاروق، عثمان غنی اے نبی پاک دے 3 یار، 2 انہاں چوں سورے نے، ایک داماد ہے، تے آپ نے اکٹھا کر کے دسیا تساں میرے قریبیاں چوں کسے دی مخالفت نہیں کرنی، میں دس کے جا رہے میں اہل بیت نوں بھی آدھا قریبی بنایا، میں صحابہ نوں بھی قریبی بنایا، نہ کوئی سوریاں دے خلاف بولے تے نہ بھی میرے داماداں دے خلاف بولے۔ اے اہل سنت ہے، اہل سنت عقیدہ اندی بیان کیتا جاتا ہے۔ مینوں کہن لگا جی یہ دسو اگے حضرت ابوبکر صدیق، حضرت عمر فاروق سرکار نعوذ باللہ من ذالک اے نبی پاک دے جان تو بعد اے دین چھڈ گئے سن، میں کیا نا اے کیندیاں گلاں پہ کرنا ہے، اہل سنت کیندیاں گلاں نہیں کرتے، کیوں؟ ادھر ویکھ نبی پاک دا حجرہ مبارک جتے نبی پاک دا دربار شریف ہے، جتے نبی پاک ہن آرام فرما رہے نے، او حجرہ ہے بی بی عائشہ پاک دا، سبحان اللہ، بی بی عائشہ پاک دا حجرہ ہے جتے نبی پاک ہن آرام فرما رہے نے، جتے آپ سرکار دی جگہ ہے، اوتھے نال حضرت ابوبکر صدیق پاک دی بھی جگہ ہے، اوتھے نال حضرت عمر فاروق پاک دی بھی جگہ ہے، یعنی نبی پاک دے متصل نال ہی ابوبکر صدیق اور نال ہی حضرت عمر فاروق سرکار آرام فرما رہے نے۔ میں کیا کہ اگر دشمن بن جاندے نبی پاک دے دین دے تے کدے بھی نبی اپنے کول سوانا نہ گوارا کردا، نبی پاک نے کول سوا کے دسیا ہے میرے 2 یار ایسے نے، انہاں دے خلاف نہیں بولنا، میں نبی خود جگہ دے رہا۔ اکھے جی لو جی تساں دلیل کی دے رہے جی؟ میں کہ گل سنو، حضرت نور الدین زنگی سن عیسائیاں نے ارادہ کر لیا کہ اسا نبی پاک دی آپ دی میت مبارک جیڑی ہے اسا اس قبر چوں کڈ کے جانے علاقے لے جانے ہاں، مسلمانوں کو پتہ لگے گا، بڑا دکھ ہوئے گا تے مسلمان بڑے غمگین ہون گے کہ ساڈے نبی دی لاش مبارک ایتھے نہیں ہے تے او تے کوئی کڈ کے لے گئے، لہذا یہ روزے تے آنا جانا چھڈ دین گے، آپاں میت کڈ لینے ہاں۔ اس ویلے عیسائیاں نے منصوبہ کیتا، اینی دیر نوں 2 بندے آ کے نبی پاک دی قبر شریف دے کول انہاں کرائے تے مکان لے لیا، کی لے لیا؟
کرائے تے مکان لے لیا، اس ویلے کرائے تے مکان لے لیا۔ نبی پاک سرکار ہن آپ تے پھر جان دینا قبر دے وچ بھی آپ نے فرمایا اے نور الدین زنگی دے خواب دے اندر آ کے، نور الدین زنگی کتھے بیٹھا ہے؟ نبی پاک سرکار دا روضہ اقدس کتھے؟ خواب دے وچ آ کے فرمایا اے نور الدین زنگی سانو اے دو بندے بڑا تنگ کر رہے ہیں، سانو دو بندے بڑا تنگ کر رہے ہیں، آ کے ساڈی جان چھڑائے نہ تو۔ نبی پاک سرکار ایک دن خواب وچ آئے، نور الدین زنگی فرمایا ہو سکتا ہے کہ پتہ نہیں کوئی وہم ہوئے۔ دوسرے دن نبی پاک پھر خواب وچ آئے، دو شکلاں وکھائیاں، فرمایا اے دو بندے نے اے سانو تنگ کر رہے ہیں، آ کے بچا سانو۔ سبحان اللہ۔ تیسرا دن ہویا، نور الدین زنگی علیہ الرحمہ نے سارے عالم دین کٹھے کیتے، فرمایا اس طرح مینوں 3 دن ہو گئے نے خواب آ رہے، 3 دن ہو گئے نے خواب آ رہے ہیں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم زیارت کرا رہے ہیں، دو بندے کی صورت بخا رہے ہیں۔ سارے علماء دین نے کیا تسی جاؤ مدینے شریف کے اندر، ضرور کوئی حضور نو تنگ کر رہے ہیں، ضرور کوئی حضور صلی اللہ علیہ وسلم تنگ کرنے کی کوشش کر رہے ہیں۔ نور الدین زنگی نے گھوڑا اٹھایا، گھوڑا اٹھا کے آپ سرکار اتنے بیٹھے، قافلہ تیار کیتا مدینے شریف روانہ ہو گئے۔ مدینے شریف جا کے سارے لوگوں نے اکٹھا کیتا، اکٹھا کر کے انہاں دے نام لکھے، جیڑا غیر حاضر سی او دو بندے سن جیڑے نہیں سنائے۔ بولو ذرا کوئی سبحان اللہ۔ تو نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ نے جیڑیاں صورتاں خواب دے اندر وکھائیاں سن، حضرت نور الدین زنگی گئے اس کمرے دے کول جا کے دیکھیا اوہی دو بندے جیڑے نبی پاک سرکار نو تنگ کر رہے سن، اوہی دو بندے جیڑے نبی پاک سرکار نو تنگ کر رہے سن۔ آپ نے جا کے انہاں دی گردن اٹھوا چڑھی، فرمایا تسی ساڈے نبی پاک سرکار دی میت مبارک نو جان دا ارادہ فرماندے ہو، نبی پاک سرکار نو تنگ کردے ہو۔ آپ نے انہاں دی گردن اڑا دی۔ میں آکھیا راز سمجھ راز کی، اگے راز سمجھاؤ۔ میں آکھیا جی اہل سنت دا عقیدہ تے ایمان ہے، حضرت ابوبکر صدیق حضرت عمر فاروق سرکار نو نبی پاک سرکار نے اپنے کو جگہ دی۔ نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، اللہ محمد جاریار حاجی۔ سبحان اللہ۔ میں کیا حضرت عمر فاروق تے حضرت ابوبکر صدیق پاک نو نبی پاک نے اپنے کو جگہ عنایت فرمائی ہے، کہنے لگے جی فرمائیے۔ میں کہا وہ بھی دو بندے سن جڑے نبی پاک دے نال دشمنی کرن آئے سن تے نبی پاک نے نور الدین زنگی نو گلا کے تے انہاں دی گردن ڈوا چھڈی سی۔ جے نبی پاک نے انہاں نو قبول نہیں کیتا تے نور الدین زنگی دے خواب وچ آ گئے نے، جے ابوبکر صدیق عمر فاروق نو قبول نہ کردے تے کسے مولا علی دے خواب وچ آ جاندے، انہاں نو میرے کول دفن نہیں کرنا۔ معلوم ہویا نبی پاک کسے دے خواب وچ نہیں آئے، بلکہ ابوبکر صدیق نے فرمایا جس ویلے میں فوت ہوا میری میت نو لے کے نبی پاک دے روضے تے جاوے جے، جا کے اگے رکھیا جے، یہ دروازہ آپے کھل جاوے تے میں دفن کر دیا جے، دروازہ نہ کھلے تے میں پیچھے لے آئے جے۔ نبی پاک دے اس یار دی جس ویلے میت نو لے کے نبی پاک دے روضے تے اگے رکھیا گیا، جس ویلے اگے رکھ کے نبی پاک دے بارگاہ وچ التجا کیتی کہ تہاڈا یار آ گیا، اینو قبول فرماؤ۔ دروازہ خود بخود کھل گیا تے ابوبکر صدیق نو نبی پاک نے قبول فرما لیا۔ سبحان اللہ۔ اے ویکھ نبی پاک نے اپنے یاراں نو جگہ دتی اپنے کو، کیوں دیتی ہے کہ کیوں نبی پاک نے انہوں نے قبول فرمایا ہے۔ اس وجہ دے نال اہل سنت صحابہ کرام دا بھی ادب کردے نے اور اہل بیت دا بھی ادب احترام کردے نے۔ بولو ذرا ایک بار سبحان اللہ۔ تو ہن آنے امام حسین پاک والے، امام حسین پاک رضی اللہ تعالی عنہ، صحابہ کرام دا تذکرہ کیتا کیونکہ اہل سنت صحابہ کرام تو بغیر بھی نہیں رہ سکتے۔ ہن تذکرہ کرنے امام علی مقام امام حسین رضی اللہ تعالی۔ امام حسین وہ ہستی ہے جنہ دا بابا مولا علی، جنہ دی والدہ حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ ہے، جنہ دا نانا پاک نانا حضرت محمد صلی اللہ تعالیٰ علیہ وسلم ہے۔ آؤ دوڑے سامنے ایک روایت نہ پڑھا، جس ویلے پاک حسین پاک آپ سرکار جس ویلے پیدا ہوئے تھے نبی پاک سرکار نے کی اس ویلے لطف اندوز فرمایا۔ حوالے دنال مسند امام احمد بن حنبل، موطا امام محمد اور کثیر 14 حوالے، یہ جڑی روایت میں پڑھ رہا 14 حوالے نے اس روایت اندر
تے اے میں تواڈے سامنے پڑھنا بولو ذرا کوئی سبحان اللہ آؤ سونیا قربان جاواں میں تیرے سامنے ایک روایت بیان کرنا روا احمد فی مسند نبی اسحاق السبی عن ہانی بن ہانی عن امیر المؤمنین علی کرم اللہ وجہہ قال لما ولد الحسن رضی اللہ تعالی عنہ ان شادی فرمائیے پاک مولا علی دے نال جڑے ویلے اپنی بیٹی فاطمہ دی شادی فرمائیے سب نالوں پہلا بیٹا پیدا ہویا میرے پاک نبی صلی اللہ تعالی علیہ وسلم ٹر کے جڑے ویلے گئے جڑے ویلے آپ مولا علی دے گھر گئے جا کے پوچھیا ہے علی دس اس پتر دا نام کی رکھیا ہے اس پتر دا نام حضرت علی فرماندے نے قلت سمیتو حرب میں دا نام حرب رکھیا ہے حرب دا معنی جنگ ہوندا ہے جویں مولا علی جنگ نو پسند کردے نے ایویں آدے پتر دا نام ہی جنگ رکھ دتا ہے حیدر وے کیونکہ انہاں دی ماں نے انہاں دا نام حیدر رکھیا سی تے حیدر دا معنی تانوں سمجھانا حیدر پتہ ہے کینوں کہندے حیدر دے 700 معنی نے لغت دے اندر 700 معنی جن وچ میں 7 تواڈے سامنے بیان کرنا کہ حیدر کینوں کہندے اسی حیدر حیدر تے بڑی کرنے ہیں پر سانوں پتہ لگے کہ حیدر کہندے کینوں نے جڑے اپنے پتراں دا نام حرب جنگ رکھ رہے ہیں وہ آپ کیڈا بہادر بندہ ہونا حیدر ویکھ حیدر دا معنی ویسے شیر ہوندا ہے 700 شیر دے معنی لغت دے اندر موجود نے پر تواڈے سامنے میں 7 بیان کرنا جس ویلے شیر عام حالت وچ بیٹھا ہوئے نا عام حالت دے اندر بیٹھا ہوئے اس ویلے اونوں اسد کہندے نے جس ویلے شیر نیت کر لوے شکار دی نیت کر لوے اس ویلے انہوں زرام کہندے نے جس ویلے چہل قدمی کرن لگ پوے شکار دے واسطے اس ویلے انہوں غضنفر کہندے نے جس ویلے ٹر پوے شکار والے اس ویلے انہوں زیغم کہندے نے اور جس ویلے جا کے شکار والے بھج کے انہوں پھڑ لوے اس ویلے انہوں حمزہ کہندے نے جس ویلے انہوں جا کے شکار دا سا روک دے وے پنجے پھڑ کے سا روک دے وے اس ویلے انہوں عباس کہندے نے جس ویلے پھڑ کے دو ٹوٹے کر دے وے انہوں حیدر کہندے نعرہ حیدری نعرہ حیدری حیدر کنوں کہندے نے جس ویلے دشمن دے سامنے آوے آ کے پھڑ کے ان دے دو ٹوٹے کر دے انہوں حیدر کیا کہندے پر اپنی ماں روک دی سی کہندی سی تو جاوی نا سارے دے سامنے جا کے مقابلہ کری مرا بڑا بہادر بندہ سی سارے دے سامنے جا کے مقابلہ کری پر کدے علی دے مقابلے تے نہ جا کدے علی دے مقابلے تے نہیں جانا علی او شے جیڑا بچھاڑ کے رکھ دے گا پر مرحب اپنے روک دے وچ آیا آ کے مولا علی دے نال مقابلہ کرن لگیا پہلے مرحب نے وار کیتا آپ دی زرہ جیڑی سی او وچوں دو ٹوٹے ہو گئی آپ نوں تھوڑا جہا زخم لگا پر جس ویلے مولا علی نے وار کیتا اون دی زرہ بھی ٹوٹ گئی تے اون دے دو ٹوٹے بھی ہو گئے جا کے والدہ لاش دے کہندی ہے تینوں کیا سی نا سارے نے مقابلے جاویں پر حیدر دے مقابلے تے کبھی نہ سبحان اللہ اس وجہ دے نال اسی کہنے اہل نظر کی آنکھ کا تارا علی علی ہے میرے کے بعد اہل نظر کی آنکھ کا تارا علی علی ہے ڈوبے ہوئے دلوں کا سہارا علی علی ہے ڈوبے ادھر دیکھیوں مسلمان ذرا غور کریں جڑے ویلے نبی پاک صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے اے علی دسو تے صحیح تساں نام کی رکھیا ہے فرمایا میں نام حرب رکھیا ہے قال بل ہوا حسن نبی پاک نے فرمایا ایندا نام حرب نہیں رکھنا ایندا نام حسن رکھنا
حسن نبی پاک نے حسن رکھیا فلما ولد الحسین قال ارون ابن ما سمیتو قلت حربا جس ویلے پاک حسین پیدا ہوئے حسین پاک دی پیدائش ہو گئی نبی پاک پھر تشریف لے کے آئے آکے فرمایا علی اندا نام کی رکھیا جے مولا علی نو اگو مولا علی پاک عرض کر دینے سنیا یا رسول اللہ میری اکھاں دی ٹار انہاں دا نام ہے حسین انہاں دا نام ہے حرب رکھیا ہے پھر دوبارہ حرب نہ رکھیا کیونکہ جنگ نو پسند کردے نے ادھر ویکھ جس ویلے نبی پاک نے سنیا فرمایا بل ہوا حسین انہاں دا حرب نہیں رکھنا انہاں نام حسین رکھنا ہے ادھر ویکھ جس ویلے پاک حسین دا نام ہی نبی پاک نے خود رکھیا ہے ایڈا سونا چک کے نام نبی پاک نے حسین رکھیا فلما ولد الثالث جس ویلے تیسرا پتر پیدا ہویا قال ارون ابن ما سمیتو اے علی دس اندا نام کی رکھیا ہے قلت حرب علی کہندے اندا نام ہی حرب رکھیا ہے قال بل ہوا محسن فرمایا اندا نام حرب نہیں رکھنا اندا نام محسن رکھنا ہے نام ایک نبی پاک نے کنج تینا پتراں دے رکھے نے ایک دا نام حسن رکھیا ہے دوسرے دا نام حسین رکھیا ہے تیسرے دا نام محسن رکھ چھڈیا مولا علی پاک پوچھ دے نے اے پاک نبی صلی اللہ تعالی علیہ وسلم راز کی تسا ایک دا نام حسن رکھیا ہے دوسرے دا نام حسین رکھے تیسرے دا نام تسا محسن رکھے تو پاک نبی صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا انی سمیتم ہم بی اسماء کلھا ہارون شبر و شبیر و مشبر فرمایا ہارون علیہ السلام نے عبرانی زبان وچ اپنے پتراں دے نام شبر شبیر تے مشبر رکھیا سی میں انہوں عربی زبان دے اندر کنورٹ کیتے عربی زبان دے اندر اون دا معنی بندا ہے حسن حسین تے محسن سبحان اللہ معلوم ہویا نبی پاک سرکار نے درس دیتا ہے یہ اپنے بچیاں دا نام رکھنا ہوئے تے نبیاں دے نام دے سبحان اللہ جی میں ہارون علیہ السلام نے اپنے تینوں بچیاں دے نام شبیر شبر تے مشبر رکھیا اس طرح نبی پاک سرکار نے انہاں دا نام حضرت امام حسن یا حضرت امام حسین یا حضرت امام محسن رکھیا آج تیرے سامنے وہ نبی پاک سرکار نے جڑی پاک امام حسین پاک دے بارے بشارت دیتی ہے شہادت دی آج تیرے سامنے ان دے بارے ایک روایت پڑھنا ہے تو جو تے بول درے کو سبحان اللہ پانچ حوالے مسند امام جلد نمبر 3 صفحہ نمبر 242 دلائل النبوۃ تذکرہ البدایہ والنہایہ الخصائص الکبریٰ سبل الہدیٰ والرشاد نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم نے امام حسین پاک کے بارے کی ارشاد فرمایا ادھر ایک مسلمانہ تیرے سامنے میں حدیث پاک بیان کرن لگا عن انس رضی اللہ تعالی عنہ قال استاذن مالک المطر ربه ان يزور النبي صلی اللہ تعالی علیہ وسلم فاذن له والنبي صلی اللہ تعالی علیہ وسلم فی بیت ام سلمہ پاک نبی صلی اللہ تعالی علیہ وسلم دی زیارت دے واسطے بارش برسان والا فرشتہ جڑا ہے رب دی بارگاہ دے اندر عرض کردا ہے مولا میں تیرے پاک نبی دی زیارت کرنا چاہنا میرے پاک نبی صلی اللہ تعالی علیہ وسلم دے کول فرشتہ آ گیا آپ سرکار میں سلمہ دے گھر دے اندر آرام فرما رہے ہیں فقال یا ام سلمہ احفظی علینا الباب فرمایا ام سلمہ دروازہ بند کر دے کسی نو آن نہ دیویں لا يدخل احد فبینا یال الباب کوئی ایک بندہ بھی دروازے تو اندر داخل نہ ہوئے میرے کول فرشتہ آیا ہے میں فرشتے دے نال ہم کلام ہونا چاہنا اس داخل الحسین علیہ السلام فاقتحم فواصب علی رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم سلمہ فرما دیا نے اتنی دیر مجھے نبی پاک نے فرمایا دروازہ بند کر دے اتنی دیر حسین پاک آ گئے نے پاک حسین رضی اللہ تعالیٰ عنہ جس ویلے تشریف لے کے آئے
یا نبی حسین آئے نے نم اندر آمن دیواں یا نہ آمن دیواں انہوں اندر آمن دی اجازت ہے کہ نہیں؟ یہ پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا فجعل رسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ سرکار نے فرمایا انہوں اگے آمن دو نبی پاک سرکار نے پاک حسین نو فرشتہ بھی بیٹھا ہوا ہے پاک حسین بھی کول گئے نے نبی پاک یلسمو و یقبلو نال آپ ہیں جو انہوں اپنے سینے دے نال لاندے نے نال چہرے تے بوسے دیندے نال بوسے دیندے نال سینے دے نال لاندے نے فقال هل مالکم اتحبون فرشتہ کہندا ہے بارش والا فرشتہ کہندا ہے اے پاک نبی دسو تے صحیح تساں انہاں دے نال کی پیار کر دے جے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہاں میں بڑا پیار کرنا وا ان امتک ستقتلہ اگو فرشتہ کہندا ہے اے تسی تے انہاں دے نال بڑا پیار کر دے جے پر ان قریب تہاڈی امت دے ہون گے انہاں نوں قتل کر دیں گے سبحان اللہ تہاڈی امت دے ہون گے تے انہاں نوں کلمہ وہ بھی پڑھتے ہوں کلمہ وہ بھی پڑھتے ہوں گے پر تو زبانی کلمہ پڑھیں گے پر تہاڈے اس نواسے نو قتل کر دیں گے نواسے نو قتل کر دیں گے وَإِن شِئْتَ أُرِيكَ الْمَكَانَ الَّذِي يُقْتَلُ بِهِ فرشتہ بول کے کہندا یا رسول اللہ اگر تسی اجازت دیو تے میں او جیڑی جتھے انہاں نے شہید ہونا ہے میں تانوں وہ جگہ نہ بتا دوں نبی پاک سرکار نے فرمایا جگہ بتا دے جس ویلے جگہ بکھائی گئی وہ کربلا دی جگہ حضور پاک دے سامنے لے آتی گئی فاراو فجعل بسالت و تراب احمر فرشتے نے سرخ مٹی پاک نبی صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر پیش کی تھی فرمایا اے حبیب ایتھے تواڈے نواسے نو شہید کیتا جاوے گا ایتھے تواڈے نواسے نو شہید کیتا جاوے گا فاخذتہ ام سلمہ فجعلتہ فی صوبها فرمایا ام سلمہ نے اس مٹی نو ایک کپڑے دے وچ لپیٹ لیا مٹی نو کپڑے دے وچ لپیٹیا قال ثابت كنا نقول انها کربلا فرمایا فرشتے نے اس زمین نو کربلا کیا جاوے گا جس زمین تے تواڈے نواسے نے شہید ہونا ہے اور دوسری روایت دے اندر آندا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ سرکار ایک بار ام سلمہ فرماندیاں نے میں آرام کر رہی سا نبی پاک میرے خواب دے اندر تشریف لائے آپ سر تے بھی گرد و غبار لگیا ہوا ہے آپ دے کپڑے تے بھی گرد و غبار لگیا ہوا ہے میں پوچھا یا رسول اللہ دسو تے صحیح راز کی ہے اے گاڑی گرد و غبار کیوں لگی ہوئی ہے رسول پاک نے فرمایا میرا نواسا کربلا وچ شہید ہو رہا سی میں انہاں دی لاشاں سنبھال کے آ رہا ہوں ام سلمہ کہندیاں نے ویکھیا کہ نبی پاک سرکار گرد و غبار دے نال بھرے ہوئے نے میں جس ویلے ویکھیا میں پوچھا تو نبی پاک نے فرمایا میں انہاں دی لاشاں سنبھالدا رہا ہوں میں انہاں دے نال انہاں نوں اکٹھا کرتا رہا بولو ذرا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید نبی پاک سرکار نے جس ویلے خبر دیتی کہ میں انہاں دی لاشاں اکٹھیاں کر کے آ رہا تاں کر کے گرد و غبار لگیا ہوا تو پاک نبی دا نواسا ہوئے کربلا شہید ہوئے تے نبی پاک سرکار نے فرمایا سی میں سلمان اے جس ویلے مٹی میں تینوں دے کے جا رہے ہیں جس ویلے میرا نواسا شہید ہوئے گا اس ویلے مٹی دے وچوں خون نکلنا شروع ہو جائے گا تو میں سلمان اٹھیاں نے اٹھ کے ویکھیا جا کے ویکھیا تے اوہیو جیڑی مٹی دور دے کے گئے رسل اون دے وچوں خون جاری ہو رہا سی کیوں نواسا کربلا دے واسطے آسمان دے وچوں بھی آنسو جاری ہوئے سن اور زمین دے اور مدینے ایک روایت دے اندر آندا ہے مدینے شریف دے اندر پتھر پے سن انہاں دے وچوں تھلے جس ویلے اٹھا کے ویکھیا گیا انہاں دے وچوں بھی خون جاری سی اتنا ظلم انہاں کیتا یزیدی فوج نے یزیدی لشکر نے ادھر ایک مسلمان جنگ بدر لگی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کافراں دے بارے حکم فرمایا اے اینج لاشاں پئیاں ہوئیاں نے انہاں نوں جا کے سنبھالو جا کے ایک گڑا کھودوں دے وچ سٹ کے آئے کافراں دا خیال رکھیا کہ انہاں دی لاشاں کتے کھان گے تے جا کے ایک گڑا کھودو اون دے وچ انہاں نوں سٹ کے آ جاؤ نبی پاک سرکار نے حکم فرمایا جنگ بدر دے جڑے کافراں نوں قتل کیتا گیا سی نبی پاک نے انہاں دے بارے حکم فرمایا اے نبی پاک نے رحم دل سن
کافراں دی لاشاں نوں گڑے چ کھودن دا کھود کے انہاں نوں سٹن دا حکم فرمایا پر یزیدی لشکر ایڈا ظالم سی 3 دن حضور دے نواسیاں دی لاشاں اوتھے میدان کربلا وچ پئیاں گھوڑے انہاں اوتے دوڑائے نبی پاک کافراں دی لاشاں دا اتنا خیال رکھیا کہ جا کے گڑے سٹ کے آؤ کہ کئی کتے بلے نہ کھاؤں تے اے یزیدی لشکر نے پاک امام حسین رضی اللہ تعالیٰ عنہ تے انہاں دے نال دیاں شہید کر کے تے انہاں دی جسماں دے گھوڑے دوڑاندے رہے گھوڑے دوڑا کے اتنا ظلم میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دے نواسے تے کیتا تاں کر کے سن کہنے احسان مانتا ہے زمانہ حسین کا مل کے پڑھ دو احسان مانتا ہے زمانہ حسین کا عرش زمین سے فرش تک ہے چرچا حسین کا عرش زمین سے فرش تک ہے چرچا حسین کا کیوں سلطان دو جہان ہے نانا حسین کا سلطان دو جہان ہے نانا میں کیا ویکھو پاک حسین دی سیرت ویکھو نبی پاک دے نواسے نے سر نماز دے وچ دتا ہے تے نیزے تے چڑھ کے قرآن سنیا نیزے تے چڑھ کے قرآن پڑھیا پاک نبی سرکار دے نواسے نے مینوں ایک بندہ کہنے لگے جی اے کلا جڑا سر ہے اے کیویں قرآن پڑھ سکدا ہے تھلے دڑ نہ ہوئے کلا سر ہوئے تے اے کنج قرآن پڑھ سکدا ہے میں آکھیا آتے نو بخاری شریف تو ثابت کرنا بڑی بخاری کرنا آتے نو بخاری شریف تو ثابت کرنا سبحان اللہ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم ایک بار گئے دعوت دیتے دعوت کی سی منافقاں نے انہاں وچ زہر پا دتا گوشت دے جس ویلے زہر پایا پاک نبی صلی اللہ علیہ وسلم آپ این بوٹی اٹھائیے بوٹی کو بول کے کہنے لگی ہے یا رسول اللہ مینوں نہ کھایا جے میرے وچ زہر پئی ہے یا رسول اللہ مینوں نہ کہا کہ میرے وچ زہر پئی ہوئی ہے میں کہا بخاری شریف کے اندر آ گیا پہلے بکری ہے بکری پھر ذبح ہوئی ہے ذبح ہو کے ان دے گوشت دیاں بوٹیاں بکھریاں ہوئی نے پھر او بوٹی میرے پاک نبی دے کے آئی ہے تے او بول سکتی ہے پاک حسین دا نواسا میدان کربلا وچ سوا نیزے دے اوتے اپنا سر جڑا کے بوٹی جے بول سکتی ہے نبی دے سامنے تے نواسا قرآن نہیں پڑھ سکتا سبحان اللہ نواسے دے بارے پھر ان کا کیوں کیا ایک آج کل کئی قوم کی پھرتی ہے کہتے ہیں جی نبی پاک سرکار دا نواسا نعوذ باللہ من ذالک میدان کربلا جس ویلے لگی اس ویلے خطا تے سی تے یزید حق تے سی میں کیا لانا ساڈا اہل سنت دا جیڑا کیتا تے ایمان ہے میں تواڈے سامنے وہ بیان کرنا ادھر اے میرے سامنے کتاب ہے داتا علی حجویری کنہ دی کتاب ہے بولو داتا علی حجویری لاہور دے شہنشاہ داتا علی حجویری آپ دی کتاب ہے کشف المحجوب شریف ان دے صفحہ نمبر 118 تے فرماندے نے 118 صفحہ نمبر فرمایا آپ سرکار فرماندے ہیں جب تک حق غالب و ظاہر رہا جنی دیر تک امیر معاویہ سرکار دا دور گیا انی دیر تک امام حسین نے تلوار نہیں اٹھائی کیونکہ وہ صحابی رسول سر انہاں کے خلاف امام حسین پاک نے تلوار نہیں اٹھائی فرمایا آپ اس کے تابع رہے لیکن جب حق مفقود ہونے لگا جلے دیکھا یزید کی حکومت آ گئی ہے حق ان مفقود ہونے لگے فرمایا تو آپ نے تلوار کھینچ لی اور جب تک آپ نے اپنی عزیز جان رائے خدا میں قربان نہ کر دی آرام اور چین سے نہ بیٹھے فرمایا جلے دیکھیا حق ختم ہو رہا سی یزید دے دور حکومت کے اندر اس وقت آپ نے تلوار اٹھائیے ہن حق ختم کون کر رہا سی یزید ادھر امام حسین پاک کھڑے ہو گئے فرمایا شاہ اسد حسین سبحان اللہ حسین بی اسد حسین سبحان اللہ اسد حسین سردار نامدار دست در دست یزید حقا کے بنا لا الہ اسد حسین سبحان اللہ فرمایا میں دین کو ختم نہیں ہون دیاں گا مفقود نہیں ہون دیاں گا میں تیرے ہاتھ دے اوتے ہاتھ نہیں رکھاں گا تو دین کو ختم کر رہے ہیں دین کی حداں پار کر رہے ہیں اس وجہ نال حسین دا سر تے کٹی سکتا ہے پر تیرے رنگے بندے دے ہاتھ دے اوتے ہاتھ نہیں آ سکتا
ادھر دیکھا میرے سامنے رسائل فخر المحدثین شاہ عبدالحق مدثر دہلوی علیہ رحمہ یہ وہ ہستی جنی ہے اینی بڑی ہستی ہے ایک رات کے اندر انہاں نوں 100 بار نبی پاک سرکار دی زیارت نصیب ہوئی سبحان اللہ انہاں دا حوالہ پیش کر رہے ہیں پاک نبی صلی اللہ تعالی علیہ وسلم کے نواسے کے بارے لکھ رہے ہیں فرمایا بعض یزید اور اس کے مددگاروں اور یاروں کی شان میں اتنا غلو و افراد کرتے ہیں کہ مسلمانوں کا اتفاق سے امیر ہوا تھا بھی وہ لوگ کہندے نے کہ یزید امیر المومنین ہو گیا سی تے انہوں امیر مننا امام حسین واسطے ضروری ہو گیا سی کہ اطاعت امام حسین ان پر واجب تھی نعوذ باللہ من ذالک حاضر قول و حاضر اعتقاد یزید پلید حضرت امام حسین کے ہوتے ہوئے کیوں کر امیر ہو سکتا تھا جن لے نواسا موجود ہے نبی پاک سرکار دا دے اس دور سارا افضل نواسا امام حسین سی امام حسین نے ہونے آیا فرما رہے ہیں یزید کی میں امیر بن سکتا سی اس وجہ دے نال ان کی اولاد صحابہ کرام اور ان کی اولاد سب اس کے منکر ہو گئے تھے اس کی اطاعت سے خارج ہو گئے تھے ایک جماعت پوری مدینہ طیبہ سے جبرن کر ہم شام میں اس کے پاس گئی اس نے بہت سی اس کی خاطرداری کی لیکن جب انہوں نے اس کا حال دیکھا کہ برائیاں کرتا ہے تو انہوں نے اس کی بیعت توڑ دی یعنی سارے مدینے والے نے ان کی بیعت توڑ دیتی سی کیوں توڑی سی کہ وہ شراب نوشی کرتا سی وہ زنا خواری کرتا سی اس وجہ سے نال انہوں نے بیعت توڑ دیتی کہ امام حسین پاک دے ہوں یزید کی میں امیر بن سکتا ہے امیر المومنین جو ہو سکتا ہے تو پاک حسین بالکل امیر المومنین جو ہو سکتے تھے پاک حسین ہو سکتا ہے آج تیرے سامنے ہم ایک اور واقعہ پیش کرنا سیٹ الشہادتین جائے فتاوی زیدی شریف میرے سامنے موجود ہے ان کے اندر شاہ عبدالعزیز مدثر دہلوی ساڈے سنیاں نے کتاباں اے شیخ عبدالحق مدثر دہلوی اے انہاں دے رشتہ دار نے اے فرما رہے ہیں اے شاہ عبدالعزیز مدثر دہلوی دی کتاب سیٹ الشہادت ہے جن کے اندر میں روایتاں پیش کرتا ہے تو اے فرما رہے ہیں یزید دی بیعت آپ نے کیوں نہیں کی تھی چنانچہ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ نے بیعت کرنے سے انکار کر دیا کیوں کہ وہ فاسق شرابی ظلم کرنے والا تھا اس وجہ سے امام حسین نے اس کی بیعت نہیں کی اور یہی کہا سر داد نہ داد ایک اور سر داد نہ داد سر داد نہ داد دست در دست یزید حقا کے بنائے لا الہ است حسین اور آشا عبدالعزیز مدثر دہلوی دی کتاب میرے کو موجود ہے اے بھی یہ فرما رہے ہیں فرمایا کہ انہوں نے بیعت یزید دی آپ نے کیوں نہیں کی تھی فرمایا اس وجہ سے نال نہیں کی تھی کہ حضرت صلی اللہ تعالی علیہ وسلم کے بعد 30 برس گزر جانے کے بعد جب یزید کا دور آیا تو حضرت امام حسین نے کس وجہ سے نال بیعت نہیں کی تھی کہ کیوں آپ جہاد دے واسطے کھڑے ہوئے نہیں باطل دے سامنے کھڑے کیوں ہوئے نہیں اگر کھڑے نہ ہوندے تیری مسجداں دے اندر اذان بھی نہ ہوندی اگر کھڑے نہ ہوندے تو نمازاں پڑھن دے قابل بھی نہ رہندا انہوں نے جبر تے اقرار دے سامنے اور جبر دے سامنے کلمہ حق بلند کر کے اے دس چھڈیا اے سنیو کدے بھی سانو خطا تے نہ منیا جے میں 72 تن کربلا وچ کوہا دتا ہے تے میں کی خطا تیاں میرے بارے نبی پاک سرکار خواب دے اندر آئے سن فرمایا حسین آ جا لڑ جا تے شہید ہو جا تیرے بارے سانو جبرائیل دس گئے نے کہ انہاں نے شہید ہونا ہے تے میں آدھا سر کٹانا گوارا کراں گا پر یزید دی بیعت کرنا گوارا نہیں کرا فرمایا حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ کی غرض یہ تھی کہ ظالم کے ہاتھ سے رعایا کی رہائی ہو جائے فرمایا جیڑی ظالم قوم دے اتے مسلط ہو گیا حضرت امام حسین پاک نے یہ سوچا کہ انہاں تو اس قوم نو رہا کرنے واسطے ان دی بیعت نہ کیتی جاوے تاکہ کل قیامت تک ایک جھنڈا علم بلند ہو جاوے کہ جے اگر جبر دے سامنے ٹکے تے امام حسین ٹکے جبر دے سامنے ٹکے تے امام حسین ٹکے آتے آخری گل سنا کے امام حسین دی شان دی کہ پاک نبی صلی اللہ علیہ وسلم نے ساری زندگی اذان شریف نہیں دی اے تسی نقطہ پہلی باری سنی ساری زندگی اذان شریف نہیں دیتی نبی پاک سرکار نے حضرت بلال دیندے رہے دوسرے صحابہ کرام کو آپ حکم فرماندے رہے کہ تساں اذان دیو آپ نے خود کیوں نہیں دیتی اس وجہ سے نال نہیں دیتی کہ جے اگر میں اذان دیواں گا چاہے کوئی جتنا مجبور ہے لاگر ہے انہوں مسجد میں جانا ضرور ہوئے گا
جس ویلے میں حی علی الصلاۃ جس ویلے نبی بلا رہے ہوئے اس وقت نماز بھی چھڈ کے جانا نبی دی بارگاہ وچ ضروری ہو جاتا ہے جس ویلے نبی بلا رہے ہوئے تے فرمایا میں جے اگر اذان دیندا تے پھر کی ہونا سی اذان جے اگر میں دیندا تے سارے نوں ضروری سی مسجد دے وچ آنا جے کوئی ہور دے گا تے پھر کسے عذر دی وجہ نال چھٹی مل سکتی ہے میں کہ ساری زندگی پاک نبی نے اذان نہیں دتی پر حسین جس ویلے پیدا ہوئے نے حسین دے کان وچ ضرور اذان دتی سبحان اللہ میں کہ راز کی یہ سمجھ کی لگی کہ سپیکر کے اندر نبی پاک سرکار نے ان کی اذان نہیں دیتی کعبے تے کھلو کے مسجد نبوی تے کھلو کے اذان نہیں دیتی پر پاک حسین نے کان میں اذان دیتی ہے راز کی سی سمجھ ذرا پاک حسین نے کان میں تاں اذان دیتی ہے اے حسین میدان کربلا لگے ہوئے یزیدیاں دی فوج سامنے ہونی ہے ادھر تیرا جناب علی تیرے نال 72 تن ہوں گے ادھر 18,000 دا لشکر ہوئے گا پر تو ماردا جاویں گا شہید نہیں تینوں کر سکن گے اے حسین تینوں شہید نہیں کر سکن گے یزیدی لشکر پریشان ہو گیا کہ پاک حسین نو کیویں شہید کیتا جاوے کلا بندہ ساڈے سامنے ٹک کے کھلوتا ہے ساڈے پنجے نو ماری جا رہا ہے انہاں نے سوچیا اذان دیو یزیدی لشکر نے سوچیا اذان دیو جس ویلے اذان دیواں گے تے اے حسین نماز دی نیت کر لے گا تے آپا جا کے شہید کر دیاں گے یزیدی لشکر نے اذان دیتی تے پاک حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ سرکار نے نماز دی نیت دا ارادہ فرما لیا کیوں فرمایا کہ پاک نبی نے کان دے وچ آکھیا سی حی علی الصلاۃ آؤ نماز دی طرف اے حسین آؤ نماز دی طرف اے حسین آؤ نماز دی طرف تے حسین نے مکے تو چلدیاں مدینے تک نماز نہیں چھڈی مدینے تو چلدیاں مکے تک نماز نہیں چھڈی مکے تو چلدیاں کربلا تک نہیں چھڈی ہن تیراں دی بارش ہو رہی ہے نبی نے کان وچ حی علی الصلاۃ کہ اے حسین نماز دی چھٹی نہیں نماز پڑھ پاک حسین سجدے دے وچ گئے یزیدی لشکر نو موقع لبے یزیدی لشکر نے سب دم تو جدا کیتا حسین پاک نے دسے پاک نبی نے میرے کان دے وچ اذان دتی ہے اس اذان دا میں حق ادا کیتا ہے میں سر سجدے وچ ٹکا کے جا رہا تے میرے دے اوتے قرآن پڑھ کے سنا رہا سبحان اللہ اے پاک حسین رضی اللہ تعالیٰ عنہ دی شان تواڈے سامنے تھوڑی جی بیان کیتی ہے تے ایک شعر فرماندا رسول نانا بابا علی اجے بھی کچھ نے حسین کیے رسول نانا بابا علی اجے بھی کچھ نے حسین کیے حسین دی ماں نبی دی دیے اجے بھی کچھ نے حسین کیے تو دعا کرنے اللہ سونا سانو عقیدہ اہل سنت تے پکا رہن دی